اولاد والی صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے ہو گئے مائی دے قریب جا کے فرمایا جی اماں جی مائی دا دماغی توازن بھی بگڑ گیا مائی ہے بھی پاگل عورت میرے نبی نے کہنے لگی میں ضروری گل کرنا ہی ہوں نبی کریم نے فرمایا جی مائی جی کرو کہنے لگی میں ایتھے گل نہیں سنانی میں ذرا کلیاں گل کرنی ہے میرے نبی مائی دے نال ٹر پئے ہن مائی نے میرے نبی دا بازو پکڑ لیا مائی میرے نبی نو لے کے مدینے دی گلی دے اندر ایک تھڑے تے بیٹھ گئی ہن مائی گلاں کر دی جا رہی میرے نبی سن دے جا رہے نوجوانوں سارا دن ختم ہو گیا مائی میرے نبی دا ہاتھ نہیں چھوڑ دی میرے نبی بھی ہاتھ نہیں چھوڑا دے جڑے ویلے شام ہو گیا اندھیرا چھا گیا سارے مدینے والے دیکھ رہے میرے نبی نے مائی کو ہاتھ نہیں چھڑایا جدوں اندھیرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئی مائی نبی دا ہاتھ چھوڑ کے آپ ہی ٹر پئی میرے نبی آواز دے کے فرمایا اماں جی جے کل بھی گل سنانی ہوئے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے میں اسے گلی چ آ جاواں صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم حضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گزشتہ چند جمعۃ المبارک تو آپ احباب رسول نبی صلی اللہ علیہ وسلم کی محبت اور سب تو پہلے آپ احباب سماعت فرمائیں کہ محبت میں اسباب کی ہوگی وجوہات کی ہوگی ان وجوہات اور اسباب جو سب تو پہلے آپ نے سنیا کہ حسن محبت دی پہلی وجہ ہوگی پچھلے جمعۃ المبارک میں آپ احباب نے سماعت فرمایا کہ کسی دا کمال محبت دی دوسری وجہ ہوگی اور آج اسی ہی سلسلے دی کڑی تیسرا جمعۃ المبارک کسی دا احسان محبت دی وجہ ہوگی عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے کوئی کسی تے احسان کرے تو انسان ساری زندگی واسطے دا غلام بن جاتا ہے تو آج دا خطبہ جمعۃ المبارک اس احسان تے بے کہ جڑے کملی والد اپنی امت روح انسانیت تے احسان نے وہ احسان بھی یہ وجہ نہیں کہ سارے تو ود کے محبت کملی والے نال کی تھی جاوے اللہ تو بعد انسانیت ہوتے تھے مخلوقات ہوتے جڑا سب تو بڑا احسان ہے وہ کملی والے دا احسان ہے اسے ہی سلسلہ دی کڑی آج دا خطبہ جمعۃ المبارک دا موضوع ہے غریباں دا والی کی موضوع ہے سارے بولو کی موضوع ہے جی کونین والی صلی اللہ علیہ وسلم نے انسانیت خصوصاً غرباء ہوتے مساکین ہوتے یتیماں تے کیسے احسان فرمائے تو پھر احسان یاد کر کے تے انسان نو حق بندہ نہ ذات مصطفیٰ دا کہ حضور دی ذات نہ سب تو زیادہ پیار کیتا جائے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ کونین والی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حضرت بلال حبشی حضرت صہیب رومی حضرت عمار حضرت یاسر غریب غرباء نبی کریم علیہ السلام دے ارد گرد بیٹھے ہوں نبی کریم علیہ السلام ابو جہل نو بلاندے نے ابو لہب نو بلاندے نے عتبہ نو بلاندے نے شیبہ نو بلاندے نے نبی کریم علیہ السلام اخنس بن شریک ورگے چودھری نو بلاندے نے کہ او میں توہانو تبلیغ کرا امیہ بن خلف نو بلاندے نے صفوان بن امیہ نو بلاندے نے سرکار جدو انہوں نے پکار دینے تھے وہ بہانے تراش دے پہلے تو کہہ دینے کہ اللہ نے جے نبی بنانا سی تے ساڑھے جو کسے چودھری نو نبی بنانا اللہ نے تو غریب یتیم ملے اسا نبی بناون واسطے اللہ نے ساڑھے جو کسے نبی کیوں نہ بنایا
ولید بن مغیرہ کیا دسی کہ پورے مکہ تے عرب دے اندر میرے جیسا سیانا انسان کوئی نہیں، اگر رب نے نبی بنانا سی تے وہی نازل کرنی تے میرے تے کردہ، تیرے تے کیوں؟ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم پھر جب انہوں نے تبلیغ وال بلاندے نے تو یہ کہنے کہ محمد آج جڑے تیرے غریب غلام تیرے کل بیٹھے نا اسی انہاں دے نال چٹائی تے نہیں بیٹھ سکتے، چودھری بھی اتھے بیٹھے تے بلال بھی اتھے بیٹھے ساڑھے بارے چ نہیں۔ ہاں سی تیری گل سنن واسطے آواں گے، پر پہلے بلال نو اتھو اٹھا دیو، سلمان نو اتھو اٹھا دیو، سہیب نو اتھو اٹھا دیو، عمار نو اتھو اٹھا دیو، یاسر اتھو اٹھ جاوے، ایک غریب سارے اٹھ جاواں تے اسی چودھری آگے بیٹھئے، پھر اسی تیری گل سنا گے، اسی انہاں غلامہ دے برابر نہیں بیٹھنا۔ جب چودھری نے گل کی تھی نا، اللہ نے قرآن دی آیت نازل فرمائی، اللہ فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ، اللہ فرمایا کملی والے آن یا نہ آن، سنن یا نہ سنن، انہاں غریبانوں نہ اٹھاویں سونے اے نہ تیری بارگاہ چوٹھن باز آکھ دے نانا والے انہاں آکھیا محمد انہاں نو کھاونوں دے دے نے نا، اس واسطے بیٹھے رہندے نے۔ اللہ فرمایا لان دیو نا نا، اللہ نے ارشاد فرمایا بالغداۃ والعشی یریدون وجہا، فرمایا دن تے رات جاگ کے رب دی عبادت کرنے والے، فرمایا انہوں نے کچھ نہیں چاہیدا، یریدون وجہا، اور بس اپنے رب دی رضا چاہتے اور روٹی دے ٹکرا واسطے محمد دے بوئے تے نہیں صرف بیٹھے، اللہ دی رضا واسطے محمد دی بارگاہ چ بیٹھے۔ اللہ فرما سونیا اے چودھری آون یا نہ آون، اے امیر آون یا نہ آون، پر اپنے بوئے تو غریباں نو نہ اٹھاویں سونیا، کدھر بلال دا دل ہی نہ ٹوٹ جاوے۔ واہ غریباں دے حوالیا تیری عظمت تو صدقے جاواں، غریباں تے مسکیناں دا سہارا یا رسول اللہ۔ ہن پڑھیے قرآن بھائی، اللہ نے رضا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے فرمایا اے او رسول آیا ہے تو ہڈا مشکت جپن سے نبی تو برداشت نہیں، فرمایا عزیز علیہ ما عنتم حریص علیکم۔ اللہ نے رجا فرمایا کسے نو مال دی حرس ہے، کسے نو دولت دی حرس ہے، کسے نو کوٹھی تے کار دی حرس ہے، کسے نو دولت تے حسن دی حرس ہے، کسے نو شہرت دی حرس ہے، اللہ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ نے فرمایا اے موضوع دینا والا ہے، اے رسول آیا جنہوں اپنے غلامہ دی حرس ہے۔ اللہ نے فرمایا کملی والیا سلمان بھی اتھے بیٹھے گا، بلال بھی اتھے بیٹھے گا، کملی والیا تیرا عمار بھی اتھے بیٹھے گا، بھی اسے چٹائی تے بیٹھے گا۔ اللہ فرمایا ماداغ دے نینا والیا ابو بکر چورگا چودھری بھی اتھے بیٹھے گا، سونے عثمان برگا امیر بھی بیٹھے گا، عمر بن خطاب برگا چودھری بھی اتھے بیٹھے گا، علی برگا قریشی چودھری بھی اتھے بیٹھے گا۔ فرمایا سونے اے آمن یا نہ آمن تو بھی اسے چٹائی تے بیٹھ جا، کملی والے تیرا بلال بھی اسے چٹائی تے بیٹھ جائے۔ اسے بات میں پڑھیا کرنا ماں رات سے اصولا دا، رات سے اصولا دا، اے پیدا پوریت سردار رسولا دا، اے پیدا پوریت سردار رسولا دا۔ رات دسیا اصولاں دا او بیندا بوریے تے سردار رسولاں دا۔ فرمایا سونیا جے تو انہاں دے نال بوریے تے بہ سکنا ہے، یہ نہیں بہ سکدے۔ اللہ فرمایا نہیں ہونا نہ ہو تو ہاڈی مرضی، پر بلال محمد دی بارگاہ چ نہیں اٹھے گا۔
انہوں نہیں میں اٹھن دینا کیوں اے والی بن کے آیا نا غریباں دا والی بن کے آیا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلام حضور نے فرمایا دین شروع بھی غریباں تو ہویا تے آخر چڑھا بھی غریباں چ جائے گا جدو میرے نبی نے غریباں دا مان ودھایا نا غریباں دا مان ودھایا سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حدیث مفہوم سنو کرے جے ٹھر جان گے قال نبی صلی اللہ علیہ وسلم نے کہتے ہیں ہاتھ اٹھا کے کہتے یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ میرا مسکینہ مسکینہ جماعت دے قیامت محمد مسکینہ جی کھڑا کرنا اگر صلی اللہ ثانیہ نماز قرآن وہ کسی حال کو جمع پڑھنا نماز آشا جا میدان امیر امیر کھلوتے آگئے یار مادی کھلوتے آگئے حاجی کھلوتے آگئے سبھی سکیاں کھلوتے آگئے متقین کھلوتے آگئے کھلوتے آگئے گناہگار کھلوتے آگئے نبی کھلوتے آگئے کوئی تکلیف آیا بیگا جہاں کبھی پانچ کھلوتا قدر حضرات نے کملی والے غریبوں کے کھلوتے ان کے کیسا مان بتایا میرے نبی نے فرمایا اچھا اشارہ کرانا اے پہاڑ سونا بن کے محمد نال ٹریا کرن پتہ چلیا کہ میرے نبی نے بس اشارہ ہی کرنا سی تے پہاڑ سونا بن جانے سن وہ دے ورگا بھی کائنات پھر کوئی امیر ہے وہ جڑا اشارہ کرے تے پتھر تے پہاڑ سونے دے بنا دے تے حالت کی ہے نوجوانوں گھر دی حالت ہے ادھر سونا بنا لیندے نے ادھر سونا بنا پہاڑاں نو لیندے نے گھر دی اندر حالت ہے عائشہ صدیقہ فرماندیاں نے ایک چن گزر جاندا ہے دوسرا چن بھی گزر جاندا ہے تیسرے مہینے دا چن بھی گزر جاندا ہے فرماندیاں نے ساڈے گھر کھان واسطے کچھ بھی نہیں ہوندا تین مہینے ساڈے گھر دے اندر چولہا بھی نہیں جلدا اگ بھی نہیں جلدی ساڈے گھر چ دھواں نہیں نکلدا پوچھن والے نے پوچھا اماں جی تین مہینے کی کھاندے رہے ہو فرماندیاں نے پانی پیندے رہے ہاں دودھ نال گزارے کردے رہے ہاں کھجوراں کھا کے اسی گزارے کردے رہے ہاں ایک دن میں کتاباں چ انج بھی پڑھیا اماں عائشہ فرماندیاں نے اماں عائشہ نے فرماندیاں نے پوری زندگی جدوں اسی مدینہ طیبہ آئے ہاں ایک بار بھی کدے گوشت تے مرغن غذاواں نہیں کھادیاں فرماندیاں نے سب لگاتار 2 یا 3 دن کدے جوواں دی روٹی بھی نہیں کھادی کئی دن دے فاقے گزر جاندے نے میرا نبی چاہے تے پہاڑاں نوں سونا بنا کے نال ٹور لوے پر میرے نبی نے عرض کی تھی یا اللہ مینوں فقیر ہی رکھی میری آل تے اولاد نوں فقیر رکھی کدھرے غریباں دا مان ہی نہ ٹوٹ جاوے میرا نبی غریباں دا مان رکھن واسطے آپ ہی سونا فقیری دی زندگی گزارے آؤ میرے نبی نے فقر اختیار کیتا اختیاری فقر جے میرا نبی چاہتا بڑا امیر نبی بن جاتا حضرت سلیمان بادشاہ بھی نے نبی بھی نہیں میرے نبی نو اللہ نے اختیار دیتا سونے آپ ہمیں امیر ہو جاؤ آنکھیں تینوں زاری شہنشاہ بھی بناؤ دے ماؤ پر میرے نبی عرض کی دیا اللہ مینوں انج دا نبی بناویں ایک دن کھاواں ایک دن بھکھا نبی بنا ایک دن کھاواں تے ایک دن بھکھا رہواں غریباں واسطے غریباں نوں خیال آ جائے جدو اپنی ٹوٹی چار پائی ویکھے نا غریب تے ان محمد دے گھر دی چٹائی یاد آ جاوے جدو اپنی فریج ویکھے نا خراب ہوگی تے پیسے ٹھیک کران جو گے نہیں ان اما عائشہ صدیقہ دے حجرے جو او پانی دا کھڑا یاد آ جاوے او جدو ویکھے نا میرے مکان دی چھت چو پئی ہے ان سیدہ زہرا پاک دی کھجوراں دی چھت یاد آ جاوے یہ غریباں دا مان رہ جائے اج بھی غریباں دا مان کملی والا غریباں دا مان کملی والا تائیوں تے بلال حبشی جدو کملی والے دے سامنے بیٹھ دے ہون گے میرا ایمان کہندہ ویکھ وے کے کہندے ہون گے کونو مقام کون ہمارا تیرے بغیر
ہن جنوں جنوں لگدا مدم جی آواز نال اچا نہیں بس اج مدم پڑھنا میرے نال کونو مقام کون ہمارا سارا مصرع نہیں پڑھنا نہ پڑھو تیرے بغیر سارے کہو کونو مقام کون ہمارا تیرے بغیر دیتا نہیں کوئی بھی سہارا تیرے بغیر اور دیکھا ہے ہم نے ٹھوکریں کھا کر ہزار بار ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر یا رسول اللہ ہوتا نہیں کہیں بھی گزارا تیرے بغیر دیکھا ہے ہم نے ٹھوکریں کھا کر ہزار بار ہوتا نہیں ہے گزارا ہوتا نہیں کہیں گزارا تیرے بغیر میری ملت نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جدو جوان ہوئے نا مکہ المکرمہ دے اندر تے ویکھیا تے غریباں دا استحصال ہو رہے امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے ملک عرب دے اندر اس ویلے یورپ دے اندر ہندوستان دے اندر اس ویلے امریکہ دے اندر ہر جگہ افریقہ دے اندر تے حال ہی کوئی نہیں سنا غلامت نہ اس وقت نہ آج پورے زمین دے اتے اس ویلے غریب دی کوئی زندگی نہیں سی جدو میرے نبی تشریف لے آئے انسان دی قدر ہی کوئی نہیں اگر میں تاریخ دیا کتابہ پھول کے توہاڑے سامنے واقعات رکھاں روح کم جائے ایران دا بادشاہ صرف اپنے آپ نو خوش کرنے واسطے صرف خوشی دی خاطر شیرہ نو کئی دن پکھا رکھ دے پھر ایک غریب نو پکڑ کے شیر کے سامنے ڈال دے شیر جد اس غریب نو کھامن واسطے دوڑ دے تے غریب رون دے نا تو او دے چہرے دی ڈر تے خوف ہوئے کہ بادشاہ حسد ہے اپنی اس ہنسی واسطے اس غریب نو موت دی پھینٹ چڑھا دے انسان دی کوئی قدر نہیں نبی کریم علیہ السلام دے صحابی جدو ایران فتح ہویا نا تے آپ سفیر بن کے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ ایران گئے ایران دا بادشاہ رستم تخت تے بیٹھے تھے سارے وزراء کرسیاں تے بیٹھے تے تکیے لگے رہے تھے امیر لوگ تکیے لگا کے بیٹھے حضرت ولید بن حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ ہن مدینہ طیبہ دے گجے ہوئے کہ اوتھے عمر فاروق بیٹھے اوتھے بلال بیٹھے سارے صحابہ بیٹھے نے تے آنے والے سفیروں نے پوچھنا پہندا ہے انہاں وچوں عمر کیڑا ہے آپ جدو کہنے تے آپ نے رستم بادشاہ دا جدو دربار دیکھیا نا تے آپ اپنی عادت دے مطابق جا کے تکیہ لگا کے بیٹھ کے ٹیک لگا کے انہیں تکیہ کھینچ لیا فرمایا تکیہ کیوں کھینچیا کہنے لگے تینوں نہیں پتا بادشاہ دے سامنے ٹیک لگا کے بیٹھ رہے ہیں انہیں تجرد کو کردہ ہی نہیں فرمایا تسی نہیں کر دی ہوگے پر ساڑھے مدینے یہ رواج نہیں ساڑھے شہنشاہ بھی اتھے ہی بیٹھ دینے تے درباری بھی اسے مسلح تے بیٹھ کے فیصلے دنیا جہاں دے کر رہے ہیں گرامی قدر حضرات آپ نے بادشاہ والوے کے فرمایا تو زمین دے تو خدا بننا چاہنا ہے خدا بننا چاہنا ہے لوگاں دا آپ نے فرمایا کہ دن آوے گا تسی ذلیل ہو گئے تے اے تختاں دے اتے شہنشاہیاں ساڑیاں ہو گیا یعنی کہ اس ویلے بادشاہ اپنی عوام نو انسان نہیں سن سمجھ دے بھیڑا تے بکریاں پر جدو آیا نا پھر کملی والا یہ میں تو انہوں ساری تاریخ سناوا میرے نبی دے آمد تو پہلے کیسے کیسے حالاسان ایک ملک دے سناوا تو کتابہ بھریاں پڑیاں واقعات نال مگر میں صرف ضمن عرض کر رہا کہ حالت بڑی ابتر سی غلامہ دی غریب بہت غریب تے امیر بہت امیر ساری کتابہ پڑھ کے تجزیہ کیتا کہ دو ہی طبقے
سن اس ویلے یا امیر تے یا غریب درمیانی کوئی طبقہ نہیں سی امیر بہت امیر تے غریب بہت غریب ہے کملی والے آئے نا تے میرے نبی نے ہونو فرق مٹایا پڑھا قرآن اللہ نے رضا فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا اللہ نے رضا فرمایا ستون ایک مرد عورت پیدا کیتا اللہ نے رضا فرمایا کسے گورے نو کالے تے کوئی اہمیت نہیں کسے عربی نو عجمی تے میرے نبی نے فرمایا کوئی اہمیت نہیں اللہ نے بھی قرآن جو فرمایا قبیلے تے برادریاں تواڈے تعارف واسطے نے اے امیریاں تے غریبیاں تعارف واسطے نے فرمایا الا کرمکم عند اللہ اتقاکم ہووے غریب ہووے نیک اللہ نو سونا لگے دے پر ہووے امیر ہووے کمینہ اللہ نے فرمایا سونا ہی نہیں لگے دا فرمایا الا اکرمکم عند اللہ اتقاکم فرمایا اللہ دی بارگاہ عزت والا ہووے تیرا جتنا زیادہ متقی تے پرہیزگار نوجوانوں کیڑا رنگ دیواں میں انج پڑھیا کرنا وا انج پڑھیا کرنا وا انج پڑھیا کرنا وا کہ تیری شان بیان کرے تیری شان بیان کرے آقا تیرے خلق دیا کلایاب قرآن کرے نالے میں جب پڑھنا کوئی عربی سلطان آیا ان جیدے جیدے کو لایا رل کے بڑے کوئی عربی سلطان آیا یا اللہ جڑا اچھا بولو دے بڑے آ جائے کوئی عربی سلطان آیا ہاتھ کھڑا کر کے سارے مل کے پڑھئے کوئی عربی سلطان آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا نوجوانوں میرے نبی نے اچھیاں تے نیویاں دے فرق مکا دیتے غریباں تے امیراں دے فرق مٹا دیتے اوہ عمر فاروق جڑا ادھی دنیا دا مالک ہے وہ دے سامنے جدوں کالا بلال حبشی آندا ہے عمر فاروق اٹھ کے کھڑے ہو جاندے نے پوچھا جاندا اٹھے کیوں فرما دے نے سیدنا بلال ساڈا سردار بلال آیا ساڈا سردار میرے نبی نے فرمایا انسان نو جانور نہ سمجھتو تے بھیڑیے بھی نہ بڑھو برابر کر کے میرے نبی نے انسانہ دی جدو تقسیم نو ختم کیتا نا چودریاں دے بارے چ نہیں سنائی گل انہاں رونا پٹنا شروع کر دیتا انہاں کہا نانا محمد اساں تیرا پیغام سننا ہی نہیں اساں تیرے کل بیٹھنا ہی نہیں وہ نہ بیٹھے پر یقین کرے آجے وہ دنیا چ ذلیل تے خال ہو کے رہ گئے تے جھنڈا میرے نبی دا اج بھی بلند تے قیامت تک تے قیامت تو بعد بھی بلند رہے گا وہ کیڑا طبقہ ہے جنہوں میرے نبی نے نہیں نوازیا عمر آ بیٹھے رؤساء بیٹھے مسجد نبی چ میرے نبی دا دربار لگا تے بڑے بڑے وزراء ملکاں دے آئے بڑے بڑے سفیر آ کے بیٹھے وفد بیٹھے اوتھے عمر فاروق بیٹھے ابو بکر صدیق حضرت عثمان غنی مولا علی المرتضی شیر خدا حیدر کرار بیٹھے توجہ ہے میرے وال توجہ میرے وال مبزور رکھے جی بھائی سید عالم صلی اللہ علیہ وسلم بڑے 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 فیصلے کر رہے نک میرے نبی دی نگاہ اٹھی تے او مسجد نبی دے دروازے چنا ایک وڈیری جی مائی کھڑی اے میرے وال توجہ مائی کھڑی میرے آقا علیہ السلام نو نا آوازاں پہ دے وے تُسی سبحان اللہ گھر جا کے بولے
مائی دروازے چ کھلو کے نا تے میرے نبی نے اشارے پہ کرے ہن بڑے بڑے وزیر بڑے بڑے ملکاں دے وفد امیر آئے فیصلے ہو رہے بڑے بڑے میرے نبی بیٹھے دھوپ بھی بڑی تیز دوپہر لگی اس سرکار مسجد نبی چ بیٹھ کے بڑے بڑے فیصلے فرما رہے تے مائی اشارہ کرے میرے نبی مائی ول ویکھیا تے ہن سارے ہن میں ویکھاں تے تسی بھی سارے ویکھو گے ہے نا نبی کریم ویکھیا تے صحابہ بھی ویکھیا ہوے گا کسے آ کے کان چرز کیتی یا رسول اللہ مائی پاگل ہے اے مدینے دی پاگل عورت ہے تسی اپنا کام کرو یا رسول اللہ مائی پاگل ہے کالین والی صلی اللہ علیہ وسلم اٹھ کے کھڑے ہو گئے کہ مائی دے قریب جا کے فرمایا جی اماں جی مائی دا دماغی توازن بھی بگڑ گیا مائی ہے بھی پاگل عورت میرے نبی نے کہنے لگی میں ضروری گل کرنا ہی ہوں نبی کریم نے فرمایا جی مائی جی کرو ان سارے وزیر بیٹھے رہ گئے امیر بیٹھے رہ گئے ان سارے مشیر بیٹھے رہ گئے سارے وفد بیٹھے رہ گئے میرے نبی ٹر کے مائی دے کول گئے فرمایا جی اماں جی اج تے سچا پتر مان جی نہیں کہندا اس ماں دی عظمت ویکھ جنوں قبلی والا جی کہہ کے بلا رہا ہوں میرے آقا نے فرمایا جی اماں جی کہن لگی میں ایتھے گل نہیں سنانی میں ذرا کلیاں گل کرنی ہے میرے نبی مائی دے نال ٹر پئے ہن مائی نے میرے نبی دا بازو پکڑ لیا نہ مائی ہاتھ چھڑ دیا ہے نہ نبی کریم چھڑا دینے میرے آقا مائی دے نال ٹردے لگے جا رہے مائی میرے نبی نو گلاں سنن دی جا رہی میری روایات دے اندر پڑھیا مائی میرے نبی نو لے کے مدینے دی گلی دے اندر ایک تھڑے تے بیٹھ گئی ہن مائی گلاں کر دی جا رہی میرے نبی سن دے جا رہے نوجوانوں سارا دن ختم ہو گیا مائی میرے نبی دا ہاتھ نہیں چھوڑ دی میرے نبی بھی ہاتھ نہیں چھڑا دے جڑے ویلے شام ہو گیا اندھیرا چھا گیا سارے مدینے والے ویکھ رہے میرے نبی نے مائی کو ہاتھ نہیں چھڑایا جدوں اندھیرا چھا گیا مائی تھک گئی گلاں مک گئی مائی نبی دا ہاتھ چھوڑ کے آپ ہی ٹر پئی میرے نبی آواز دے کے فرمایا اماں جی جے کل بھی گل سنانی ہوے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے میں اسے گلی چ آ جاواں واہ غریباں دے حوالیا تیری عظمت تو صدقے جاواں میرے نبی نے فرمایا انا ولی من لا ولی لہ حضور نے فرمایا جدا کوئی والی وارث نہ ہوے میں او دا والی وارث ہوں او بولے جدا وارث کملی والا ہے ہاتھ چک کے بولو سبحان اللہ فرمایا انا ولی من لا ولی لہ فرمایا میں او دا ولی تے وارث ہاں میں او دا والی ہاں جدا کوئی وارث نہ ہوے حضرت انس یتیم ہوئے نا بچپن وچ تے ماں لے آ کے تے نبی پاک دی گود چ رکھیا تے ماں کہن لگی یتیم ہو گیا دا وارث کون ہے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا میں دنیا وچ بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے بچیاں دا وارث ہاں واہ غریبان دے حوالیہ تے وارثاں میں تیری عظمت تو صدقے جاواں میں نے جے پڑھیا کرنا حوصلے مڑیاں دے بتاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا حوصلے مڑیاں دے بتاوے پیا عاجزی تگڑیاں نو سکھاوے پیا کہ نیرگاراں چ جا کے پگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا اوے حوصلے ماڑیاں دے ودھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا میں بڑی باری روایت سنائی میں ہن موضوع دے مطابق میں عرض کر جاواں یا جے حضرت بلال حبشی تے حضرت ابو ذر غفاری دی گرما گرمی ہو گئی ہن ابو ذر غفار قبیلے دے چودھری تے بلال دا رنگ بھی کالا حبشی بھی تے غلام بھی تے حضرت ابو ذر غفاری نو غصہ آیا تے فرمان لگے چپ کرو کالیا چپ کرو کالیا ہن او کالا نبی دا لڑلا سی اٹھ کے کھڑے ہو گئے تے کہنے لگے میں دسنا نا نبی پاک نو آ کے
تے روندیا نبی پاک نے شکایت کی تھی عرض کی تھی یا رسول اللہ اج ابو ذر غفاری میں کالا آکھیا سرکار تے جلالے چاہ گئے فرمایا بلاؤ نا ذرا ابو ذر غفاری نے ابو ذر غفاری مسجد نبی دے دروازے چاہے تے سرکار دو عالم بڑے جلالے چاہ کے فرمایا ابو ذر تیرے بچو اجے دور جہلیت دیاں آکڑا نہیں گئیاں بس میرے نبی اتنا فرمایا ابو ذر غفاری رون لگ پہ تے ہاتھ جوڑ کے عرض کر دینے سونیا تو تے تیرا رب کر معاف تے بلال نو میں راضی کر لینا اور مسجد نبی دے سامنے مدینہ دے چوک تے اسے چوک چ جا کے زمین تے حضرت ابو ذر غفاری لیٹ گئے اپنا رخسار زمین تے رکھیا لوگ اکٹھے ہو گئے جدو حضرت بلال حبشی آئے نا گلی وچ ابو ذر غفاری آواز دے کے کہندے نے بلال یار آویں ذرا آ کے اپنا پیر میرے چہرے تے رکھ میری آنکھ ٹوٹ جاوے بلال حبشی توڑ کے آ کے جپھا مار کے اٹھایا تے ایتھے بوسا دے کے فرماندے نے اے چہرہ میں زمین تے رولن دے نا جڑا میرے باقی نو بڑا سونا لگدا ہے حوصلے ماڑے آندے بدھاوے پیا تے عاجزی تگڑیاں نو سکھاوے پیا واہ غریباں دے حوالیا تیری عظمت تو صدقے جاواں میں نے جب بھی پڑھیا کرنا وا محمد مصطفیٰ بن کے خدا دا راز دایا محمد مصطفیٰ بن کے خدا دا راز دایا او بے وارث لاچاراں دا بن کے پاس وایا بے وارث تے لاچاراں دا بن کے پاس اباں آیا گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام نے نا ایک دن ایک نبینا صحابی سن حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چ امیر بیٹھے نبی پاک تبلیغ کر رہے تھے وہ نبی نے سن انہوں نے نہیں سی پتا کہ محفل کیویں دی ہے ہن بادشاہ بیٹھا ہوئے وزراء بیٹھے ہون ملکاں دے سفیر آئے ہون تے کسے دی دم مارن دی جا ہوندی اندر سیکورٹی بڑی تیز ہے نا کہندے نے سیکورٹی دی وجہ تو معاملات اس طرح دے کہ کوئی اندر نہیں جا سکتا وہ یار چھوٹا جا چودھری ہوئے نا پنڈ دا 2 مربع زمین ہوئے تو دا پروٹوکول نہیں مانتے جڑا خدائی دا شہنشاہ ہوئے خدائی دا شہنشاہ ہوئے میرے نبی بیٹھے تو سارے سفیر تے امیر بیٹھے تے اچانک حضرت نا عبداللہ بن ام مکتوم آگے اکھاں تو نبی نے سننا پتہ نہیں سی کہ کی ماحول ہے گے اتھے اچھی آواز نے نا کو حضور کو مسئلہ پوچھن لگ پہ انہوں سارے گوری پاکے بیکھے کون جنہوں نبی پاک دے دربار رسالت ادب دم نہیں پتا کہ کیسی میٹنگ چل رہی تھے اے آکے تے گلہ شروع ہو گئے وہ کری جا رہے انہوں نے کی پتا سی کہ اگے کی چل رہے ہیں نبی پاک نے بس ایک باری انج نگاہ اٹھا کے انہوں نے ویکھیا تے اتو وہی آ گئی تسی بولے نہیں تے میں لطف لینا سی ایسا گل دا یقین کرو تو وہی آگئی اللہ نے سورہ عباس نازل فرما دیتی عباس بطب اللہ انجا العامہ اللہ فرمائے نبی نہ آئے تسی امیرہ مل ویکھو گے او دے وال نہیں ویکھو گے ہن جدو او دی سفارش آئی نا عرشاں تو ہائے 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 رب کعبہ دی قسم کلیجہ ٹھر جانا ہے اس دن تو بعد جدو اس نبی نے آونا نا تے او دے بیٹھن تو پہلے نبی پاک او دے قدم تھلے اپنی کملی ہوتی ہائے ہائے کملی بچھا دنی حضور نے دے ایک دن اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے شہد وچ لیمو کٹ کے نا تے بڑا سونا جا او دے واسطے مشروب بنا کے کو ملک شیک ٹائپ بنا کے چیز بھیجی تے پوچھن والے آ کے اما عائشہ صدیقہ نے پوچھا نبی نا جی انہوں کی پتہ کی کھدا ہے آپ نے فرمایا یہ اج دا نہیں یہ ساڈے گھر اس دن دا معمول ہے اسی دیاں بڑیاں خدمتاں سارے کرنے ہاں تینوں نہیں پتہ دیاں سفارشاں عرش کو تو وشاہت دی سفارش آئی وہ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نبی نا یعنی کہ جس بھی لیول دے بندے دا ویکھ لو میرے نبی دی بارگاہ پروٹوکول ہی وکھرا ہوندا سی یاد رکھیو وڈا او نہیں ہوندا جدے کول وڈے بیٹھے ہون نہیں وڈا او ہوندا ہے جدے کول چھوٹا بھی بیٹھے تے انہوں اپنے چھوٹے ہوندا احساس نہ ہوئے او وڈا ہوندا ہے جدی بارگاہ چ بیٹھیا کسی نے اپنا آپ چھوٹا نہ لگے او بڑا ہوندا انہوں بڑا کہندے تے میری نبی دی بارگاہ چ کوئی چھوٹا نہیں کوئی بڑا نہیں سارے برابر کیونکہ
کہ غریباں دا والی تے وارث میرا نبی بن کے آیا۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جدو تربیتاں کیتیاں میرے کو اتنیاں باتاں سن کہ بس میں اگر بیان کرنا شروع کر دیندا تے میں کئی جمعۃ المبارک دے خطبے صرف اس موضوع تے دینے پیندے۔ گرامی قدر حضرات، ایک باری حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اذان پڑھ رہے، ایک یہودی آیا تے آ کے کہنے لگا تو جو او دا بھی قرضہ دینا، او دا بھی دینا، او دا بھی انہیں لوگوں دا قرضہ دینا تے تو میرے کول قرضہ خریدیا کر، میرے کول لیا کر، میرا ایڈا بڑا جنرل سٹور ہے مدینے تے میں تینوں اتنا ادھار دیواں گا تے میں تینوں پوچھنا بھی نہیں، 2-4 سال تیرا جتنا دل کرے میرے کول ادھار خرید، میں تیرے کول واپس لینے نہیں۔ بلال حبشی نو خیال، کیونکہ ادھار بلال دا نہیں حضور دا ہے، بولے ہی نہیں سبحان اللہ۔ یعنی نبی پاک دی بارگاہ چ منگتا ہونا تے حضور نے بلال نو پہلے آواز دے، بلال جی فرمانا اے جو منگدا نو جتھوں لبدا لے کے دے، خالی نہیں جانا چاہیے۔ بلال حبشی نے ادھار چک چک کے لوگوں نے دے جانے تے جدو کٹھے ہونے تے نبی پاک نے بلال نو بلا کے فرمانا پیسے آئے نے جدے جدے ہیں نو دے گا۔ ہن بلال حبشی نو خیال آیا میں جو انہیں لوگوں کو ادھار خریدنا تے ان کو کلے کو خریدنا، اصل وجہ کی جدو بلال اذان پڑھ دے تے او دا گھر یہودی سا دی مسجد نبی دی دیوار دے نال، جدو بلال نے اذان پڑھنی نا تے انہیں جومنا۔ داتا صاحب فرماندے نے بلال حبشی ایڈی مٹھی اذان پڑھ دے سن کہ نبی پاک سے سفر تو تھک کے آنا تے حضور نے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ، بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جائے۔ بلال حبشی نے جدو اذان پڑھنی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ بلال اذان پڑھنی تو یہودی جھوم جانا، انہوں خیال آیا جی میں جھومنا تے سارے جھوم دے ہونے لگے۔ او نوے بلال اذان پڑھ دا نوے تو لوگ محمد دا کلمہ پڑھن تے میں بلال دے بندوبست کر لواں، انہوں ادھار دیواں گا، واپس دے کل دیتے نہیں جانے، میں انہوں غلام بنا لواں گا۔ جدو 2-4-5 لکھ دا ادھار ہو گیا نا، ایک دن بلال اذان پڑھ کے فارغ ہوئے تو یہودی مدینہ دے چودھری لگے آ گیا تو کہنے لگا بلال 2 دن دا ٹائم ہے، میرے پیسے واپس کر نہیں تے تیاری کر، میں تنوں اپنا غلام بنا لینا۔ بلال رو دے آگے نبی پاک آ کے عرض کی تھی یا رسول اللہ انہیں میرا دھوکہ کیتا ہے، انہیں تے آکھا سے میں کئی سال تنوں پوچھنا ہی نہیں تے ہون آ گیا کہ 2 دن دے وچ ادا کرو تے حضور پیسے، حضور نے فرما کول تے کوئی نہیں، انہیں عرض کی تھی بلال نے عرض کی تھی پھر میں مدینہ چھڑ کے چلے آں جب پیسے ہوں تے بلا لے آ جائے۔ 2 ہی تے بلال کو چیزیں سن، ایک تلوار تے کہ جتی پیران تے پائی تے تلوار موڑے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹور پہ تے روندے مدینہ دی گلیاں چ جا رہے۔ اجے بلال ٹرے تے ملک طائف دے بادشاہ نے میرے نبی نے 4 اونٹ سامان دے لدے ہوئے بھیج دیتے، اونٹ آ کے نبی دے دروازے چ کھلوئے، حضور نے فرمایا جاؤ میرے بلال کو بلا کے لے آؤ۔ بلال آئے نا، حضور نے فرمایا بلال سارے اونٹ لے جاتے جا یہودی دا پہلے ادھار دے کے آ۔ بلال حبشی اونٹوں دی مہار پکڑی تے گئی یہودی دی دکان دے، آپ نے جا کے فرمان لگے کر اپنا حساب کتاب، میرے نال حساب کتاب انہیں حساب کیتا، 3 اونٹاں دا سامان بنیا، بلال نے 3 اونٹ انہوں دیتے، 4تھے اونٹ دی مہار موڑے تے رکھ کے نالے مدینے دیا گلیاں چ ٹہل دے آ رہے، نالے فرماندے نے میرا راکھا کملی والا ہے، مینوں کون مٹاون والا ہے۔ انہیں ہاتھ چک کے میرے نال پڑھو، میرا راکھا کملی والا ہے، مینوں کون مٹاون والا ہے، او ساڈا راکھا۔ میں تہاڈی آواز سننی ہے، ساڈا راکھا کملی والا ہے، سن کون مٹاون والا ہے، ساڈی اس سونے نال لگ گئی ہے، لگی ہے ساڈی اس سونے نال لگ گئی ہے، جڑا توڑ نبھاون والا۔ غریبان دا والی میرا نبی ہے، والی وارث سونا۔ یقین کریا جب میں کیڑا کیڑا رنگ دے ماں، میرے نبی نے ایک بندے نے سلام لیا، او دا ہاتھ بڑا کھردرا، چنڈیاں پئیاں، چھالے۔ حضور نے دا ہاتھ پکڑ کے فرمایا
تو یہ ہاتھ نو کی ہویا ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ ساری دیاری کلاڑی چلانا نا تے لکڑیاں جنگل چ کٹ کے پھر بیچنا تے بچیاں دا رزق کمانا. اب میرے وال ویکھو جڑے فیکٹریاں چ آئے ہو نا, میرے نبی نے او دا ہاتھ چوم کے نا حضور نے فرمایا آؤ ہاتھ جڑا رب دا بڑا محبوب ہاتھ ہے. ہائے ہائے او چنڈیاں والا ہاتھ میرے نبی نے ایڈا مزدور دا ہاتھ چوم کے میرے نبی مان نہیں بدا دیتے مزدوراں دے, او مزدوراں دے مان بدا دیتے میرے نبی. ہاتھ چومیا چنڈیاں والا. تے دو طرح دی روایت, ایک روایت میں جو پڑھے حضور نے فرمایا او ہاتھ جڑا رب دا محبوب ہے, تے دوسری روایت میں پڑھے نبی پاک نے فرمایا آؤ ہاتھ جنہیں دوزخ چ نہیں جانا. حضور نے مزدوراں دی جدو رکھی نا لاج, تے سید عالم نے ارشاد فرمایا مزدور دا پسینہ خشک ہون تو پہلے او دی مزدوری دے دیو. ایتھے تے ادھار ہی نہیں نا موک دے. غلام نو ڈرائیور نو اپنی فیکٹری دے ملازم نو نال بٹھا کے کھانا کھلانا چودھری اپنی توہین سمجھدا ہے. پر اس محبوب دی سیرت میں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جدو غلام تیرے لئے کھانا بنا کے لیا کے سامنے رکھے نا, حضور نے فرمایا اس نال بٹھا کے کھلا تے جے کھانا صرف تیرے جگہ ہوئے, فرمایا 2 لقمے تے انہوں دے سکنا نا, تھوڑا جا انہوں دے کے ٹور نہیں تے نال بٹھا کے کھلا. سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں جو میرے نبی مان رکھے سارے اندے. حضرت یتیمہ دا مان ہے جو رکھے, حضور نے فرمایا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے او دے ہاتھ دے نیچے جتنے یتیم دے والا منڈا بونے گناہ معاف فرما دیتا ہے. یتیمہ دا مان میرا نبی رکھے, مسکینہ دا مان میرا نبی رکھے, غریبوں دا مان میرا نبی رکھے. گرامی قدر حضرات, لو ٹائم مکیا نہیں تو میں گلہ سنا دا. حضرت امام احمد بن حنبل, تسی بولو گے تے اگلی گل کرنا. امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ نے فرمان دن انہوں کسے دسیا کہ او فلان شہر دے اندر ایک بابا ہے, تو انہیں نبی پاک دیا کچھ حدیثاں دے کل نہیں جڑیاں کسے کل نہیں. انہیں کسی استاد کل پڑھی ہیں, وہ حدیث وہ لوگ دولت دے لالچی نہیں سانا, علم دے لالچی سانا. انہوں نے علم دی حیرت لے آواں, میرے علم چھ اضافہ ہوئے. آپ بڑا سفر کر کے جدو گئے نتے بیکھیا تے بابا جی پہاڑی تے بیٹھے. آپ نے کیا السلام علیکم, بابا جی نے اس ویلے کتے نو کھانا کھلا رہے سن, کتے نو کھانا کھلا رہے. ایڈا بڑا امام احمد بن حنبل, امامہ دا بھی امام آیا, تے بابا جی نے السلام علیکم, تے بابا جی کہا وعلیکم السلام, تے کوئی توجہ نہیں کی تھی, تے کتے نو کھانا کھلا رہے. جب کتے نو کھانا کھلا کے فارغ ہوئے نا, آپ فرمان لگے میں نبی کریم دی حدیث سنی ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی کسے کل امید لگے آوے, کوئی کسے کل امید لگے آوے کہ او دی امید پوری نہ کرے, اللہ قیامت نو او دی امیداں تے بھی پانی پھیر دے گا. آپ نے فرمایا میرے علاقے جو کتے نہیں ہوتے, یہ کتا کدھروں دوروں آیا ہے, انہوں میرے کل امید ہوئے گی, انہوں بھوک لگی ہوئے گی, اس واسطے میں انہوں کھانا کھلائی جا رہا ہوں, اس واسطے میں تمہارے بعد توجہ نہیں دیتی. امام احمد بن حنبل واپس ڈر پئے کہ بابا جی آواز دے کے کہنے لگے جڑے کام آئے سو او تے دس جاؤ. امام احمد بن حنبل مڑ کے فرمان لگے سنیا سی تانوں بڑی حدیثاں بیان نے, میں حدیثاں سنن آیا سا, پر حدیث سن کے مینوں لگدا ایک کوئی بڑی حدیث بڑی ہے. فرمایا ایک ہی بڑی ہے کہ میرے نبی نے فرمایا جڑا کسے کل امید لے کے جاوے او دی امید پوری نہ کرے, رب او دی امیداں تے قیامت نو پانی پھیر دے. بے میرے نبی کی میں مان رکھے سارے دے, ایک دوسرے دے مان رکھیا کرو. حضور نے فرمایا جدو شام نو کچھ چنگا چوکھا پکاؤ نا, کسی دن کو گوشت پکا لو, مرغا پکا لو, کوئی ککڑ شکڑ پکا لو. حضور نے فرمایا تھوڑا جا پانی پا کے چھوڑبا بدھا لیا کر, ایک کٹورا بھر کے ہمسائے دے گھر بھی دے دیا کر, تیرا جانا کچھ نہیں, او دا کم بڑھ جانا. فرمایا تھوڑا شورا ہی بدھا لیا کر, شوربا بدھا لیا کر. انج مان بدھائے میرے نبی نے, تو لہٰذا تسی بھی مان رکھیا کرو. نبی کریم علیہ السلام دی سنت اللہ تعالیٰ سانو مدی توفیق عطا فرمائے.